دے مالک نا نندر حرام ہے لوگو بنگلہ ہوئے نندر ناوے بھال ایسے ہوں بنگلے کو مربے ہوئے نے عزت ٹکے دی ناوے تھوک مارے جو مربے کو دولت ہوئے سکون نہ ہوئے بھال ایسے جد اللہ دی قسم میرے بھراوو سکون اللہ دے دین چوے عزت اللہ دے دین چوے ایمان آلے آپ ہی بچو اپنے اولادے اپنے کنبے کو بچاؤ جہنم دی بھاکنو بچاؤ نبی پاک صلی اللہ علیہ وسلم فرمے دے لوگو دنیا دی بھاکوں جہنم دی بھا نہ تشبیح نہ نوائے دنیا دی بھا دوزخ دی بھا دے مقابلے کئی شئے بھی کائے نہیں ان جہنم کانت مرصادا جہنم انتظار کریں دی بے بد کرداریں دی گناہگاریں دی بے حیائیں دی بے شرمیں دی بے نمازیں دی قرآن لاتے پڑھا نصیب کائنیا مسجد درد نال سجدہ نصیب کائنیا چٹیاں ڈاڑیاں تھی گن دعائے کنوت نہیں اندی زندگی ڈھال گئے جنازے دے فرد نہیں اندے او لوگو قرآن پہ آدھے اللہ سی قیامت آلے محشر دے میدان فرمے دیا وَمْتَازُ الْيَوْمَ أَيُّهَا الْمُجْرِمُونَ او مجرمو علیدہ تھی ونجو اعلان چیزی کیڑے مجرم اللہ او سود خورو او زانی او شرابی اللہ سے آنکھ دیتے تھے حیاء نہ کیتا آوے اللہ زبان دیتی ہے درو شریف ہی نہ پڑھ دے آوے اللہ بندہ بنایا بندگی نہ کیتی آوے اللہ انسان بنایا انسانیت دے دائرے جو باہر نکل گیا آوے پیو بڑھڑائے پتر دھکے دے دے ماں بڑھڑیے پترہ دے کتی بھونکنا گولی مار نزائیں کیا متنی بیا کیا ہے سود شراب زنا ہے بے حیائی ہر بازوں بے دینی دا سلابے گناہ دی بھا لگی کھڑیے ہائیں گھارے سجدے کہنی گھرے مسلح کہنی تلاوتہ کہنی نمازہ کیا برکات آوے ہائیں چٹیا ڈاڑیا تھی گندے نماز دی نیتی نیندی او لوگو بجلی دی چمک تو ڈر دو خدا تے کہار تو کیوں نہیں وے ڈر دے